لو چوہدری صاحب، میں بنیاں وی پا کے آ گیا۔ ہلا پایا بنیاں؟ جی ہاں۔ چنگا کیتے، کوئی اجے ٹائم ہے نا جٹ کا، ہیں کہ دیہاڑی شام ہو گئی ہے۔ چوہدری صاحب، ہن اذاناں ملن والیاں نیں، اس توں تاں کوئی لاہنا ہے۔ ہلا، ہاں ٹھیک ہے، ہن مڑ تینوں چھٹی تے دمی ویلے نہ آویں، اوتھے ہی پئے رہندے ہو، گھر ہی ویلے نہ آ، کوئی کم کار کر لواں دے۔ چوہدری صاحب۔ ہاں۔ ماڑا بندہ، میں تے کل وی تہاڈے اگے قرض کیتی تے کوئی نہ کوئی غور فکر کیتا اس۔ ہن تیری کیہڑی غرض رہ گئی ہے؟ پچھلے وی پنج ڈنگ ہے نا، تے اج وی چھیویں وی دیہاڑی ہو گئی۔ 6000 روپیہ تہاڈے ال بندا ہے، تے میرے ال کل وی آٹا کوئی نہ، حقیقت ہے میرے بال جیہڑے راتی بھکھے ستے ہے۔ تے مہربانی کرو، میں اج مزدوری دیو۔ تیرے میں تینوں پیا آہنا بے جے توں چوتھا دینہہ تینوں پنجواں، تے چار پنجاں ڈنگاں دا کم ہور ہے تے کر لے، پیسے تینوں ڈھی جاندے۔ اسی کوئی گھر پٹی چلے آں؟ پیسے دے، پیسے دے، پیسے۔ او میں تینوں پیا آہنا ڈھی جاسن کایا، اینوں 10 دینہہ جلے ہور آن ایندا، تے 700 روپیہ اینوں دیہاڑی دئیں۔ نہیں چوہدری صاحب۔ ایتھے آن کے ٹکر تے امرود تسی کھا لیندے ہو، وسیب وی کوئی ویکھیا کرو۔ چوہدری صاحب، زبان توں کیوں تسی پھردے ہو؟ تسی 1000 روپیہ آکھ کے تہن 700 تے آ گئے ہو، میریاں چھ دیہاڑیاں نیں، پنج۔ تے امرود شمرود کون وچ توں کھادے؟ حقہ پینا، چاہ تینوں دوئے ٹائم، ٹکر تینوں دیئی دا دوئے ٹائم۔ دیہاڑی تینوں ڈھی جاسی، اگاں ہو جا۔ چوہدری صاحب، میرے کوئی نہیں گھر آٹا وی، تے بچے راتی وی بھکھے ستے نیں، تے مہربانی کرو، میں آٹا لینا، میں آٹے کھانی چاہندے ہو، چلو۔ او تینوں دے چھڈساں، اگاں ہو جا۔ نہیں، مہربانی کرو، میں اج پیسے چوہدری صاحب، ایں کرو نا، کوئی غریب نوں ادھے تے دیو، چلو۔ او کایا کھلو جا، ادھے تے دیو، اسی کوئی گھر پٹی جانے آں؟ ادھے پیسے دیو، اگاں ہو جا۔ واہ میرے سوہنیا ربا، کیویں کیویں دے توں دنیا پیدا کر چھڈی ہے۔ ساری دیہاڑ محنت کر کر کے جیلے پیسے یا مزدوری دا منگن the time ہوندا ہے، اوہلے اگوں ہتھی پوندے نیں۔ ماڑا بندہ کر ہی کی سکدا انہاں توں؟ رب پچھسیس گا۔ کل محشر والے ڈنگ انشاءاللہ ایندا شکوہ میں ضرور کرساں گا۔ میرے گھر جو آٹا وی کونی، ہن مجبوری وی دسی ہے۔ ایہہ بندے مجبوری وی نہیں کسے دی سمجھدے۔ چلو، اللہ سوہنا مڑ ایندے کول پچھے گا، ماڑا بندہ کی کر سکدا ہے؟ او شامیا۔ او کھلوویں نا، کیویں پریشان ہو کے روندا جانا ہے؟ خیر تاں ہے؟ خیر ہی یار ہو۔ ہیں؟ سرگانا صاحب، خیر ہی ہے۔ اج چھیواں ڈنگ ہے، لا لا حساب۔ ہاں ہاں۔ تے مڑ توں ہی اوندے ثانی ہے۔ کی ہویا کی؟ کیندا ثانی؟ آ جیہڑا تیرا بھرا ہے چوہدری۔ اچھا۔ آ چھیواں ڈنگ میں مزدوری کردا پیاں تے پچھلیاں پنج دیہاڑیاں دے وی نیس دتے۔ تے یقین کر، میں جھوٹ کونوں پیا بولدا، میرے گھر کل آٹا کوئی نہ، میری او جیہڑے اولاد ہے نا، او صحیح گل ہے، بھکھی راتی ستی ہے تے میں ہن شامیا، تکڑا ہوویں، روندا کیوں ہے؟ یار، اوندے نال گل کر لینے آں، توں ایویں رون لگ پیا، کملیاں گلاں کرنا، چپ کر۔ توں بے عزت بڑا۔ اور رووی دا نہیں ہوندا۔ چپ کر، اُرے آ، میرے نال آ۔ اوندی کی جرات ہے؟ اوئے، میرے ہتھی پے جانا، میں کونی جانا۔ میں نہیں تیرے نال، اوندی کی جرات ہے؟ کملا نہیں تے رووی دا تے نہیں نا ہوندا۔ آ اوندے نال گل کرنے آں، توں ایویں پریشان ہو گیا۔ آ ہن نہیں گل کر لینی، اوندی جرات کیویں ہوئی ہے تینوں مزدوری نہ دیوے؟ کمال نہیں ہو گیا؟ کایا۔ اوئے۔ ہک میں تینوں گل دساں۔ ایہہ شامو سانوں بڑا تنگ کیتا، پیسے منگدے ای روزانہ پیسے۔ اینے پیسے میں ایتھے بدھی بیٹھا۔ ایندے کوئی نہ کھوہ گل کریے، اینوں آکھے کھوہ پٹ، ساڈی بھوئیں نہیں بیٹھا آ۔ اچھا چوہدری صاحب، ہن تسی وڈیرے عمر وچ ہو، ہن میں گل وی نہیں تہاڈے اگے میں کر سکدا، پر میں نہ کرنی پے گئی ہے۔ ہاں۔ چوہدری صاحب، غریب بندہ ہوندے، نکے نکے بچے نیں۔ تے ایہہ ظلم ہوندا چوہدری صاحب، ایں نہ کرو۔ آ توں وی میں شک کیوں اوندے نال ہی رل گیا۔ ظلم ہے، ساڈی بھوئیں 10 مرلے اس لئی تے وے بیٹھا ہے۔ تے مڑ دیہاڑی ادھی دا ہو جاندا سی، کوئی گھر پٹی جانے آں۔ چوہدری صاحب، نہیں۔ جی بیمار ہن، نکے نکے بچے ہن۔ او تے جی بیمار، اسی مڑ کے جیاں کی کریے؟ میں ہن گھروں سدن گیا، انہاں دے آٹا وی کوئی نہ۔ آٹا ہی کوئی نہ۔ بال بھکھے سیں گئے۔ چوہدری صاحب، ایہہ ظلم ہوندا تے رب توں ڈرے کرو، ایں نہ کیتا کرو۔ رب دی لاٹھی بڑی بے آواز ہوندی ہے۔ کالا، مینوں شک پوندا تینوں وی ڈانگاں دی بھان چاڑھن آئی۔ توں وی کو بہہ کے بکواس نوں کڈھ آنا۔ ہاں؟ اونوں جے آکھیا بھئی ڈھی جاسن، میں کوئی گھر پٹی جانا۔ کنا کاروبار، کنے آؤن جان والے پیسے نیں۔ تے اوندا کوئی چھے ستڑیاں ہزاریاں نہ بھئی کہے گھر پٹ جانا ہے اوندا۔ ات کایا کو جو مائی دا کیتے او نال گیا ہے، کوئی نہ کوئی نوں ویکھی ماجو۔ او چوہدری صاحب، 8 لکھ اوندا مل منگدے آ۔ چھڑا 8 لکھ ہو؟ جی ہاں۔ آیا 8 لکھ دے لاں دے۔ تے کس دن دا کوئی ماہی پوری ای تھناں شناں لوں، کوئی نکوس شکوس تے نہ بھکے مڑ نہ آوے۔ چوہدری صاحب، ماہی نیلی راوی دی اے، چنگی ماہی کاٹھ قد آلی اے۔ ہاں، تھن چنگے سوہنے سو۔ تھن چوے ایں دی آویں دے کوکے تے ہن۔ اللہ۔ جی ہاں۔ سنگ؟ سنگ ایں گول۔ ہائے، مڑ مجھ بھائی کایا لیا گیا اج جو۔ کایا مجھ 8 لکھ آلی اے سہی۔ چوہدری صاحب، ایتھے آ نہیں جانی، تساں واقعی آکھنا بھئی کالیا پورے 8 آلی اے۔ ہلا؟ جی۔ ہلا تے مڑ لگا جا۔ انہاں نوں آکھیں، نکا ہونے ہی اتھے کوئی لگا ودا۔ انہاں نوں آکھیں دراز اے پئے نے پیسے۔ توں اتھوں تھک لا کے 8 لکھ لے آ تے ماہی لے آویے۔ ہاں؟ چوہدری صاحب، میری صلاح اے بھئی 8 لکھ ماہی مڑ لے لیساں، او پہلے شام ہوندی نا۔ مینوں شک اے تیری وی ڈھیر طبیعت خراب اے۔ 5-6 ہزار۔ اوئے نکیاں لوگاں نوں کوئی ویکھی دا اے، بلکہ اچی ہو جانی تے اگاں آمدے نے منہ نوں۔ کوئی ویکھیا کرو۔ تینوں کالیا مڑ مڑ سمجھانا پوندا اے۔ ہلا جیویں چوہدری۔ ہاں، توں اگاں جیہڑی میں کیتی اودے جا، اتاں اٹھی بہو۔ بیٹھا رہنا۔ ہاں، نہیں چوہدری بیٹھا جا۔ آکھاں اج ایندے نال کر لینے آں گل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، سناؤ۔ آئیے، آئیے۔ بچیا رہنا، ٹھیک ہے؟ اور خیر؟ شکر ہے، شکر ہے۔ کالیا سنا۔ اور جی کی؟ بچیا رہنا، ٹھیک ہے؟ بہو آ۔ بہہ جا۔ اور ہاں بھائیا، خیر نال آئی، کیویں، خیر تاں؟ خیر نال ہی ہے، خدا دیا بندیا، او جو شام ہے تے تیرے کول مزدوری کردا ہے۔ اچھا۔ تے او شودا ہن روندا جاندا بھئی میں دتی مزدوری وی کوئی نہ سو۔ ہاں۔ تے اوندے تے کیہڑا لانی ہے جی، کیوں کردا ہے؟ کوئی نہیں، اجے دوئے ترے دن ہوئے نہیں کم تے آیا۔ ہاں۔ تے دے لینے آں مزدوری، مڑ کوئی اسی بڑیا گھر پٹی جانے آں۔ او کملیا، کملیاں گلاں کرنا ہے، مزدورے نوں اوندی مزدوری اوندا پسینہ سکن توں پہلے دینی چاہیدی ہے۔ خدا دیا بندیا، تینوں اتنا اجے، مسلمان ہے کون ہے؟ کلمہ کوئی نہ پڑھدا؟ یا پر دے لینے آں، ہن خیر آئی ہے۔ تینوں رسول پاک دی حدیث ہے، بڑی مشہور و معروف حدیث ہے۔ تینوں اس حدیث دا اجے نہیں پتہ لگا بھئی پسینہ سکن توں پہلے مزدور نوں مزدوری دینی چاہیدی ہے؟ کجھ ویکھ، مر جانے ای، اے دنیا فانی ہے۔ تے مزدورے بندے دی ہاہ جیہڑی ہوندی ہے، خدا تک جاندی ہے۔ کجھ حیا کرو تے کجھ سوچو تے اللہ توں معافی منگو۔ اے تے دنیا تے توں قابض رہسیں دا، تے اگاں کی کرسیں دا جلے اس گلمے توں پھاد لے ہوئی؟ ہیں؟ تے میرا ویر، مزدوریاں دے ہتھاں تے چنڈیاں ہو سکدیاں نے، انہاں دے ہتھ کھردرے ہو سکدے نے، پر دل انہاں دے نرم ہوندے نے۔ تے دل وچوں جیہڑی ہاہ نکلی ہوئی ہوندی ہے نا، او خدا تک جاندی ہے۔ تے باقی خدا آہندا پیا ہے کہ مزدوری کرن آلا، محنت کرن آلا میرا دوست ہے، تے توں کون ہونا ہے مزدوراں نوں تکلیف دین آلا؟ اوندے توں معافی منگ، اللہ توں وی معافی منگ تے اوندے توں وی معافی منگ۔ بھئی اج توں بعد میں کدی وی کسے مزدور نال زیادتی نہیں کردا، تے مزدور نال زیادتی کدی وی نہ کریں، بھل کے وی نہ کریں۔ ایہہ دنیا فانی ہے، ایہہ تھوڑے دناں دی دنیا ہے، ایہہ مر جانی۔ بڑے بڑے لاٹی کین اس دنیا چھڈ کے واندے رہے نے، سمجھ آئی ہے؟ تے اساں وی واندے رہنا ہے۔ کدی وی مزدور نال زیادتی نہ کریں۔ اٹھ تاں مزدور توں معافی منگ، شامو توں معافی منگ۔ پیسے وی دے، پیسے وی دے، تے شامو توں معافی وی منگ۔ میریاں نا اکھیں کھول چھڈیاں نے، کی کو اج توں بعد مزدور نوں مزدوری ٹائم تے دینی ہے۔ دینی چاہیدی۔ چلو، ہک وجہ توں نہیں وی کول ہو سکدے، بندہ اونوں آکھ سکدا ہے، بھلا یار، دو دن کڈھ تے تینوں دے لینا۔ آکڑ کے نہیں دے انج مزدور نال بولنا۔ معافی منگ۔ معافی منگ شامو توں۔ سینے نال لا اینوں۔ بڑیا توں۔ آج بھائی میریاں اکھیں کھول چھڈیاں نے۔ دس کنے پیسے تیرے؟ کایا توں وی دس کنے۔ ایتھے بہہ جاویں نا، شامیا، ایتھے منجی تے آویں نا۔ ایتھے آ نا، ایتھے منجی تے آ۔ او میں تے، آ بھائی میریاں اکھیں کھول چھڈیاں تے دس کنے پیسے، کیوں گھبرنا مڑ توں، میں دس تے سہی۔ بڑیا نہیں کلے پتہ لگدا۔ شامیا، ہن رنجکی ختم کر۔ اگے بے عقلی آئی۔ ہاں، تے دس کنے تیرے پیسے بندے نے؟ کنے تیرے پیسے بندے نے؟ او جی، چھیاں ڈنگاں دے 6000۔ 6000 روپیہ ہوندا۔ میں ہن دینا 6000، ہن میں دینا جناب۔ تے اج توں بعد میں نہ تیری شکایت سناں۔ آ انہی 6000، تے اے اپنا نا توں رکھ لے۔ تے دمی کم تے آ جاویں 8-9 وجے، نہا دھو کے آرام سکون نال آ جائیں۔ کوئی ٹینشن ہی نہیں۔ تے جیہڑا تے اتھوں آندا وے، او توں کرنا ہے۔ جی ٹھیک ہو گیا، اللہ تینوں۔ اگے میرا ذہن آ مزدوراں دے اُتے سختی کرنی، تے لیکن نہیں، مزدور وی جیہڑا آندا وے آخر انسان ہوندا ہے۔ ہاں، تے مزدور جیہڑا ہے، اوندی مزدوری دینی چاہیدی ہے۔ ایہہ میریاں اکھیں کھول چھڈیاں نے، بھلا وے ایندا وی، جے انسانیت سکھا چھڈی ہے۔ میں تے اگے شعور آیا، میں جان ماری جیا، شعور ہی کوئی نہ۔ تے آ بھائیے دا بھلا ہوئے۔ ہاں۔ تے چوہدری صاحب، ماڑا بندہ، تے اک میں وی تہانوں گل دسدا، ایہہ بڑیاں اچھیاں گلاں جیہڑیاں نو، ایہہ دنیا فانی ہے، کئی سلطان سکندر آئے تے بالکل۔ بے شک، بے شک۔ تے میرا سوہنا رب آہندا قرآن مجید دے وچ، بندیا، میں اپنے حقوق معاف کر سکدا۔ ہاں، پر میرے بندیاں نے توں جیہڑی تکلیف دتی، اوہ میں نہیں معاف کرنے۔ میں معاف کدی نہیں۔ بے شک، اللہ سوہنا معاف کرے۔ ہاں جی جناب، ایہہ سپیشل ویڈیو، ہر بندہ واقف ہے تقریباً، رسول پاک دی مشہور و معروف حدیث ہے کہ مزدور نوں اوندا پسینہ سکن توں پہلے اونوں مزدوری دتی جاوے۔ تے اللہ دی ذات واضح قرآن پاک وچ دس دتا ہے کہ میں حقوق اللہ معاف کر سکنا، حقوق العباد معاف نہیں ہونے، جیندے وچ حج، زکوٰۃ، روزہ، نماز، ایندے خدا دا تے تہاڈا مسئلہ ہے۔ خدا ایندے وچ ہو سکدا ہے تہانوں معاف کر دیوے۔ اگر تساں کسے بندے نوں تکلیف دتی، اوندے وچ خدا تہانوں معافی بالکل وی کوئی نہیں دینی۔ لہذا میں امید کرنا کہ ہر بندے نوں اس ویڈیو دی سمجھ آئی ہوسی اور ہر بندہ متاثر ہویا ہوسی اس ویڈیو ساڈی توں، کیونکہ ایندے وچ مزدور دی ساری گل دسی گئی ہے کہ مزدور نال کدی وی زیادتی نہ کرو۔ مزدور دی آہ خدا تک جاندی ہے، باقی مزدور خدا دا دوست ہے۔ تے میں امید کرنا ساڈی ویڈیو چنگی لگی ہوسی۔ ساڈی ویڈیو چنگی لگی، ویڈیو نوں لائک، شیئر اور چینل نوں فالو، سبسکرائب لازمی کرنا ہے۔ باقی دعاواں یاد رکھیا ہے، اپنا ڈھیر سارا خیال رکھیا ہے۔ ساڈی اس پوری ٹیم دی طرفوں ڈھیر سارا پیار۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔